نہیں پتلا اوئے۔ سنا، لکے لکے جاندے ہو اج تاں۔ پانی پیئے نلکے توں۔ اگے وی کوئی پی کے گیا پانی ایتھوں، اینی سردی دے وچ۔ ڈرنکنگ واٹر ڈائریکٹلی فرام ٹوٹی۔ منہ لا کے نا نلکے نال ڈائریکٹ پانی پینا پیندا۔ ڈنگر وی کہندے سانوں کوئی کوڑی شے دیو نا، مٹھی شے ہن فیر کھائی جاندی۔ سنگل تار لائی ہوئی باہروں دی آہ، اوہ اوتھے جوڑ لایا ہویا۔ ایہہ اجے ادھی پئی ہے، تقریباً 4-5 مہینے ہو گئے ایہنوں۔ السلام علیکم، کی حال چال ہے جی تہاڈا؟ امید کردا سارے ودھیا ہووگے۔ اللہ تعالیٰ دے فضل تے کرم دے نال شروع کردے ہاں اج دا ولاگ۔ کل اسی فتح پور نہیں گئے، چنگے رہ گئے جیہڑے نہیں گئے ہیگے۔ کل وی پورا دن موسم خراب رہیا تے اج فیر سویر دی نا دھند پئی ہوئی آ، بلکہ دھند نا کل دی ہٹی کوئی نہیں ہیگی، اودیں لگاتار چلدی آندی آ۔ ٹھنڈ جیہڑی نا بہت، اخیر کیتی پئی ٹھنڈ تاں۔ میں کہندا وی اینے چنگے رہ گئے وی چھڈ گلاں دو۔ اسی اج واپس آنا سیگا تے سویرے صرف میں نا جھنگ والے تک گیا سیگا، تقریباً 3-4 کلومیٹر سفر کیتا ہونا۔ تے واپس آیا، دستانے دے وچ ہتھ میرے ایداں ہو گئے سی جداں نا نال ہوندے ہی نہیں ہیگے، اینی ٹھنڈ پیندی پئی ہے۔ کل ساڈا ولاگ وچ ہی رہ گیا سیگا۔ اسی ٹریکٹر دی ویڈیو بنا کے ہٹے نا، ادریس ہوناں دے کھیت گیا سی اوتھے، تے اس توں بعد نا فون ہینگ ہو گیا۔ تھوڑی دیر میں دیکھدا رہیا، میں کہیا شاید وی ایہدا ہینگ جیہڑا ختم ہو جائے، نہیں ہویا۔ فیر نا میں اپنا جیہڑا دیسی جگاڑ اوہ لایا، میں کہیا فون بند کر کے آن کردے آں۔ فون بند کر کے آن کیتا نا، تقریباً میرے خیال چ 2.5 گھنٹے لگے نوں مڑ کے نا آن ہون تے۔ آن ہو کے نا مڑ کے سلو سلو چلے۔ میں مڑ کے ویڈیو بنان دی کوشش کیتی آ، میں بولدا کچھ سیگا تے آندا وچ کچھ سیگا۔ آواز جیہڑی اوہ پہلوں لنگھ جاندی سیگی، تصویر جیہڑی نا اوہ بعد چ آندی سیگی۔ راتی فیر مڑ کے نا چ کافی شیواں ڈیلیٹ کیتیاں۔ پوری رات فیر ایہنوں بند رکھیا تے ہن ہے اج نا کوئی بہتر ہیگا، صحیح چلدا پیا۔ چلدے آں ہن اسی اپنے کھیت۔ موٹر سائیکل اسی کڈھی کھڑے آں، ریڑھی ساڈی کھڑی اودھر کزن گھر، اوتھے جا کے لیندے آں۔ ارادہ تے میرا ہے کتے نا بوریاں لبھ کے لیاواں تے لیا کے نا ڈنگراں اتے پاواں، پر بوریاں جیہڑیاں نا کوئی ناپید ہوئیاں پئیاں، لبھدیاں نہیں پئیاں ہیگیاں۔ ٹھنڈ جیہڑی نا بہت زیادہ، میں کہندا جنی پچھے پئی ہے نا، سب توں اخیر ہوئی پئی ہے ہن تاں۔ ساڈی پلیاں دی پنڈ، کھڑا موٹر سائیکل۔ موٹر سائیکل وی سویرے سویرے پہلوں گرم کرنا پیندا، گرم کر کے میں کھڑا کیتا ہویا جان واسطے۔ چل بھائی۔ گوہا سٹدا ہوندا پچھے۔ تھوڑی ہور بھر لینی سی، اللہ دا بندہ۔ چھڈ دے۔ نہیں پتلا اوئے۔ سنا، لکے لکے جاندے ہو اج تاں۔ چاچا زمان کھڑا وا، مینوں لگدا سانوں دیکھ کے کھلو گیا۔ چنگا آیا بئی توں پرسوں۔ جیہڑا توں فون کرایا اس ٹائم میں کھا کپی بیٹھا ہاں۔ نہیں، فون کرایا میں نا، اوہ ادریس دا پتہ کے مطلب ہے؟ ہاں۔ ادریس دا مطلب ہے بھئی توں اوہدے لگا پیا سن، جیلے فون کرے سی نا۔ ہاں۔ میں نا چلو ول کے کپا دیا، میں گزارا کر دینا۔ اچھا۔ مینوں لگدا سورج نہ نکلو گا اج فیر۔ جدن اسی رقبے چ پٹھے لین آندے آں نا، اک دن چھڈ کے اک دن اسی آئی دا وا، اودن دھپ نکلدی، جدن اسی نہیں آندے ہیگے، اودن دھپ ہی نہیں نکلدی ہیگی۔ چٹکا چٹکا بنیا ہویا ہے، امید آ وی نکل آئے گا ایتھوں۔ پانی پیئے نلکے توں۔ اگے وی کوئی پی کے گیا پانی ایتھوں، اینی سردی دے وچ۔ ڈرنکنگ واٹر ڈائریکٹلی فرام ٹوٹی۔ منہ لا کے نا نلکے نال ڈائریکٹ پانی پینا پیندا رقبیاں چوں۔ گلاس گلوس تے ہوندا کوئی نہیں آ۔ جے گلاس گلوس ہووے وی نا، تے کوئی لاہ کے لے جاندا نال، چک کے لے جاندا اوتھوں۔ آ جاؤ۔ دھپ نکل آئی آ نا، تے گائیں نے وی اتوں جیہڑا کپڑا دتا سی، لاہ تا۔ چلو، میری بات دی ویڈیو۔ بس کرو۔ محمد، بس کر، نہ کر۔ رات نوں فیر رولا پایا ہوندا، لتاں دکھدیاں میریاں جی۔ او جی، میں شکتیشالی ہوں۔ کی ہے توں، شکتیشالی؟ ہاں۔ نکالا، نکالا۔ ڈنگر وی کہندے سانوں کوئی کوڑی شے دیو نا، مٹھی شے ہن فیر کھائی جانی بھج بھج کے۔ ہادی آہندا نال کھیڈے وے۔ ہادی، ہادی، ہادی آہندا نال کھیڈے وے۔ دھند والے موسم دے وچ نا بجلی بڑی خراب ہوندی اے۔ جیہڑے جوڑ کوئی ننگے ہوندے آ نا، اوہ سپارکنگ شروع کر دیندے آ۔ واپڈا والے تے ترے ای رہندے سیگے، کسے نہ کسے دے جیہڑے جوڑ نا ڈھلے ہوئے رہندے سیگے، اوہ نا آ کے فیر پوڑی لا کے ٹھیک کردے سی اوہنوں۔ ہن جاندا پیا میں کسے ہور دی بجلی ٹھیک کرن واسطے، اوہناں دا وی کوئی مسئلہ ایہی بنیا ہویا۔ جا کے دیکھدے آں رولا کی آ۔ ہن سورج اج نکلیا ہویا، پر میں چادر چودر نال لے کے آیا اپنی۔ میں کہیا دیر ہو گئی نا، ٹھنڈ ہو جانی آ۔ ویسے وی ہلکی ہلکی ٹھنڈ جیہڑی نا لگن ڈئی سیگی۔ سورج ویسے لکن والا ہن، مغرب the time نیڑے ای لگیا ہویا۔ ہو گئے کھمبے جیہڑے نا ایداں ای کھڑے آ، آہ لگے ہویا، اوہ پچھے لگے ہوئے ایداں ای، اوہ پرے لگے ہوئے آ، تاراں نئیں پئیاں ایہناں تے۔ جنہاں دی بجلی فیر پنڈ چوں آندی نا دوروں، جداں ہن ڈیرے تے اسیں آندے پئے آں، ایہناں دا کم تاں سگوں زیادہ خراب ہوندا۔ جنے جوڑ آ تے اونی جگہ توں نا خراب ہون دا خطرہ جیہڑا نا زیادہ ہوندا۔ اگے نا ایہناں دا فیس خراب ہو گیا سیگا تے تار نا میں باہروں لا گیا فیر، اک سنگل تار لائی ہوئی باہروں دی، آہ اوہ اوتھے جوڑ لایا ہویا۔ ایہہ ہجے ایداں ای پئی اے، تقریباً 4-5 مہینے ہو گئے ایہنوں۔ ڈیرے تے اسیں پہنچ گئے، پر ایتھے بندہ کوئی نئیں ہیگا۔ کتا بیٹھا بس اک، اوہنے اک واری ساڈے ول منہ چک کے دیکھیا وا تے مڑ کے تھلے رکھ لیا فیر۔ آہ بیٹھا کتا، ٹھنڈ لگی ہوئی ایہنوں وی، سردی منائی بیٹھا۔ اچھا، فیس تے آندا پیا نا باہروں باہر۔ ایتھے اک سریا گڈیا ہویا سیگا، پتہ نئیں پٹ تا ایہناں نے نیوٹرل دین واسطے۔ فی الحال ایہنوں لاندے آں جگاڑ، جگاڑ لا کے بجلی چلا دیندے آں ایہناں دی۔ فی الحال تے نا جوڑ لا کے جگاڑ اسیں لا تا، باقی جیہڑا نا صبح کراں گے۔ سانوں تار جیہڑی نا پٹنی پینی اے، پتہ نئیں ہن کتھوں پٹنی پئے گی، کتھوں خراب ہوئے گی، ایہہ کوئی پتہ نئیں ہیگا، کیونکہ بجلی جاندی ایہناں دے پنڈوں، ساری تار جیہڑی نا دب ہو کے گئی ہوئی تھلے زمین دے وچ۔ ایہہ ہن سویرے دیکھاں گے کی بندا اوتھے۔ جدی میں گھر واپس آیا نا، ہجے پہنچیا ای آں تے پچھے فون آ گیا اوہناں دا، اوہ بجلی کہندے نا فیر بند ہو گئی اے۔ میں کہیا بھائی ہن سارے پنڈ دی چلی گئی اے، ساری چلی گئی اے، تاں بند ہوئی اے۔ کہندے اسیں تاں سمجھیا شاید وی نا وی جیہڑا توں جوڑ لایا کہ نا ایہہ کھل گیا یا کوئی مسئلہ بن گیا اوہنوں۔ ساڈا اج دا ولاگ اینا ای سیگا۔ دھند جیہڑی نا فیر پینی شروع ہو گئی اے۔ امید اے تہانوں چنگا لگیا ہوئے گا۔ کمنٹ کر کے ضرور دسیو۔ دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔